بسم اللہ الرحمن الرحیم فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ ساڈا سونے بنا ہونا نہیں گزارا، تے جنوں سارا جگ جاندا۔ ساڈا سونے بنا ہونا نہیں گزارا، تے جنوں سارا جگ جاندا۔ سونے دیاں صفتاں میں رج رج کرانگا، سونے دیاں صفتاں میں رج رج کرانگا، پاک نبی تے درود بھی میں پڑھانگا۔ لوگو گلی گلی ساڈا اے ہو نعرہ، تے جنوں سارا جگ جاندا۔ ساڈا سونے بنا ہونا نہیں گزارا، تے جنوں سارا جگ جاندا۔ ختم نبوت والا تاج سجایا اے، ختم نبوت والا تاج سجایا اے، رب کولوں تحفہ نماز لے کے آیا اے۔ گیا فرشاں تو فلکاں تے لاڑا، تے جنوں سارا جگ جاندا۔ ساڈا سونے بنا ہونا نہیں، جدا جدا گزارا ہے چپ کر کے بیٹھا رہے، جدا جدا نہیں گزارا وہ میرے نال پڑھے۔ ساڈا سونے بنا ہونا نہیں گزارا، تے جنوں سارا جگ جاندا، تے جنوں سارا جگ جاندا۔ علم نشرح دا سینہ ہے، علم نشرح دا سینہ ہے، بدکستوریوں آقا دا پسینہ ہے۔ کھل کے عظیم جس دا قرآن سارا، تے جنوں سارا جگ جاندا۔ ساڈا سونے بنا ہونا نہیں گزارا، تے جنوں سارا جگ جاندا۔ معزز سامعین حضرات، دوستو، بزرگو، بھائیو، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے ارض و سما نے آسمان نو نیلی چھت بنایا، زمین نو فرش بنایا، ساری کائنات دا نظام چلایا ہے تو کلے پروردگار نے چلایا۔ درود و سلام آقا دو جہاں، سرور کون و مکان، میرے اور تہاڈے دلاں دی بہار، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ حضرات، اللہ پاک کا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن عشاء دی نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرمائی۔ اور دعا کرو اج یہ تواڈے چہریاں دی زیارت میرے فاضل بھائی محترم جناب بھائی عدنان صاحب حفظہ اللہ تعالی، میں انہاں نال رابطہ کیتا، ماشاءاللہ انہاں نے ویلکم آکھیا اور تواڈے چہرے دی زیارت ہو گئی۔ پہلی ملاقات ہے میری تواڈی، اور پیارے بھائی جانتے نے ماشاءاللہ میں اکثر، لیکن میں نام تو واقف نہیں،
دعا کرو اللہ تعالیٰ سڈا یہ مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میں ایک دعا کرنی ہے، وہ قسمتاں والیاں ماواں نے پتر جنہاں دے کاری نے، وہ باپ مقدراں والے نے بیٹے پڑھ دے جنہاں دے بخاری نے۔ ماشاءاللہ میں اس بچے واسطے دعا کرنا اور سب دے بچیاں واسطے دعا کرنا، اللہ سب دے بچیاں نو دین دے خادم بنا، سب دے بچیاں نو دین دے عالم بنا۔ اللہ اس بچے نو کی نام جی بچے دا؟ علی عبداللہ۔ ماشاءاللہ علی عبداللہ نو اللہ قرآن دا قاری بنا، دین دا عالم بنا، اللہ دین دا مبلغ بنا۔ حضرات انشاءاللہ مختصر گفتگو ہونی ہے، کوئی لمبا چوڑا خطاب نہیں۔ قرآن پاک دا مطالعہ کرو، احادیث دا مطالعہ کرو۔ پہلیاں جنیاں بھی قوماں تے عذاب آئے، کسے قوم تے ہوا دا عذاب آیا، کسے قوم تے پانی دا عذاب آیا، اور کسے قوم تے زلزلیاں دا عذاب آیا، اور کئی بستیاں اللہ پاک نے آسمان ول لے جا کے زمین اندر تنسا دیتا، اے عذاب آیا، اور کئیاں دیاں شکلاں باندراں ورگیاں بن گیاں، کئی خنزیر بن گئے۔ حضرات کیا اے لوگ اللہ نو مندے نہیں سن؟ سارے مندے سن، پھر عذاب کیوں آئے؟ عذاب اس کر کے آئے جی میں اللہ دے نبی اللہ نو منوانا چاہتے سن، اویں انہاں قوماں نے منیا نہیں۔ اللہ پاک نے پھر انہاں تے طرح طرح دے عذاب نازل کیتے، اور اللہ پاک نے آخر تے اپنے لاڈلے نبی پیارے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھیجیا، فرمایا جڑا بندہ میرے اور میرے رسول دے حکم دا الٹ کرے گا، ایسے لوگاں نو ڈر جانا چاہیے کتے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے، یا پھر اللہ انہاں لوگاں تے کو بھاری مصیبت نہ نازل کر دے۔ حضرات آؤ میں چند مثالاں تواڈے سامنے پیش کراں جنہاں لوگاں نے نبی پاک دے حکم دا الٹ کیتا، آپ دے حکم دی نافرمانی کیتی، اللہ پاک نے انہاں نو کی سزاواں عطا کیتیاں۔ چند منٹاں دی گفتگو ہے، توجہ کرنا۔ اللہ رب العالمین نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا، فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس دے رسول دے حکم دا الٹ کردے نے، کتے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے دردناک عذاب نہ نازل کر دے، یا پھر اللہ انہاں لوگاں تے کو بھاری مصیبت نہ نازل کر دے۔ مصطفیٰ کریم دے غلاموں، لو پہلی مثال تے غور کرنا۔ صحیح مسلم دے اندر حدیث ہے، نبی پاک نے ایک بندے نو دیکھیا کھبے ہاتھ نال کھانا کھا رہے ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، او اللہ دے بندے کھبے ہاتھ نال کھانا نہ کھا، کھبے ہاتھ نال شیطان کھاندا ہے، سجے ہاتھ نال کھانا کھا۔ نبی پاک فرماندے نے سجے ہاتھ نال کھانا چاہیے تے بسم اللہ پڑھ کے کھانا چاہیے، اپنے اگوں کھانا چاہیے۔ اے نبی پاک دی سنت ہے۔ نبی پاک نے انہوں آکھیا کھبے ہاتھ نال کھانا نہ کھا، آتا ہے سجا ہاتھ میرا کم نہیں کردا، حالانکہ بالکل او دا سجا ہاتھ بالکل ٹھیک ہے، تے جان بوجھ کے نبی پاک دے حکم دا الٹ کردا ہے۔ اللہ حکم الٹ دا حکم کر دے، اللہ اکبر، نبی پاک دے حکم دا الٹ کر دے۔ اللہ پاک نے او دی سجی سیڑ نو
فالج پا دیتا ہے، ساری زندگی سجا ہاتھ منہ تک اٹھاندا رہا، ساری زندگی سجا ہاتھ منہ تک اٹھاندا رہا، او دا سجا ہاتھ منہ تک نہیں اٹھ سکیا، کیوں کس کر کے انہیں میرے سونے پیغمبر دے حکم دی مخالفت کی ہے۔ اللہ دا قرآن بھی اے ہوئی گل کہہ رہے ہیں، فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ ایسے لوگوں ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس کے رسول دے حکم دا الٹ کر دینے کے تے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے، یا پھر اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نہ نازل کر دے۔ میرے عزیز دوستو، بڑے بڑے مجمع دیکھے نے، اللہ اکبر، بڑے بڑے لوگاں نو دیکھی دے، بڑے پڑھے لکھے لوگ، بڑے سمجھدار لوگ کھبے ہاتھ نال چائے دا کپ پکڑے تے سجے ہاتھ نال سگرٹ لائیے، اللہ اللہ کھانا جیڑا کھبے ہاتھ نال کھا رہے، جیڑی اللہ اکبر مکروہ چیز ہے، جیڑا تواں حرام نبی پاک نے فرمایا، او سجے ہاتھ نال پی رہا ہے۔ کیسا مسلمان ہے؟ نہ میرے عزیز دوستو، کہدے نال کھانا ہے؟ سجے ہاتھ نال کھانا چاہیے۔ دیکھو اس بندے نے نبی پاک دے حکم دی مخالفت کی تھی، سزا کی ملی، او دی سجی سائیڈ نو فالج پہ گیا، اے او دا ہاتھ جیڑا شل ہو گیا، ساری زندگی اپنا ہاتھ منہ تک نہیں اٹھا سکیا، کیوں کس کر کے انہیں میرے نبی پاک دے حکم دی مخالفت کی تھی۔ توجہ کرنا، غور کرنا، دوسری مثال تے غور کرنا، نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، انہوں نے ایک بندے نو دیکھیا مسجد اندر ہے تے اذان ہو رہی ہے، اذان ہو رہی ہے، او اذان سن کے تے مسجد چوں باہر چلا گیا۔ اللہ تے حضرت ابو ہریرہ فرمان دینے، آگ دینے، او اللہ تے بندے، میں نبی پاک دے کو سنے جدو مسجد اندر ہوو، اذان سن لیے تے نماز پڑھ کے جایا کرو، نماز پڑھیا کرو۔ اللہ اکبر، انہوں کو مجبوری بھی نہیں، انہوں کوئی کام بھی نہیں، تے نبی پاک دی مخالفت کر رہے ہیں، اذان سنیے تے باہر جا رہے ہیں۔ حضرت ابو ہریرہ فرماندے نے، آتے نے آ جا آن کے نماز پڑھ لے، انہیں نبی پاک دی گل نو ٹھکرایا۔ اللہ میں قربان جاواں، مصطفیٰ کریم دے غلاموں، نبی دیاں گلاں، نبی پاک دیاں باتاں نو سینے نال لائی دے، نبی پاک دیاں گلاں نو ٹھکرائی دا نہیں، ٹھکرائی گا نبی پاک دیاں گلاں نو، پھر مصیبتاں آن گیاں، پھر عذاب آن گے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے، آتے نے آ جا نماز پڑھ لے، انہیں نبی پاک دی گل نو ٹھکرایا، مسجد چوں باہر گیا، تھوڑا جہا دور جاندا ہے، ٹھیڑا لگیا زمین تے گر جاندا ہے، او دی لت ٹوٹ جاندی ہے۔ یارو جدوں لت ٹوٹ گئی، لت ٹوٹنا مصیبت ہے کہ نہیں؟ لت ٹوٹنا بڑی باری مصیبت ہے۔ حضرات جو کرنا حدیث اندر آندا ہے، وہ ساری زندگی اپنا علاج کرواندا رہا، او دی لت درست نہیں ہوئی، کیوں کس کر کے انہیں نبی پاک دے حکم دا الٹ کیتا ہے۔ اللہ دا قرآن بھی اے ہوئی گل کہہ رہے ہیں، فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ
युसीबहुम फितनतुल औ युसीबहुम अज़ाबुन अलीम। ऐसे लोगों नू डर जाना चाहिए जिन्हां लोगों नबी पाक दे हुक्म दा उल्ट कीता, नबी पाक दे हुक्म दी मुखालफत कीती। किते ऐसा ना होए अल्लाह उन्हां लोगों ते को भारी मुसीबत ना नाज़िल कर दे, या फिर अल्लाह उन्हां लोगों ते को दर्दनाक अज़ाब ना नाज़िल कर दे। मैं एक ही मसला समझाना है, मैं एक ही गल समझानी है, मैं बार बार एक ही गल कर रहा, तवज्जो करना। नबी पाक दे हुक्म दा उल्ट करना, नबी पाक दी बात दी नाफरमानी नहीं करनी। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। एक और मिसाल ते गौर करना, सही मुस्लिम दे अंदर हदीस है, नबी पाक जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, नबी पाक फरमाते ने हजरात तबूक दे मैदान तो वापसी ते नबी पाक ने लोगों को आख्या, और लोगों अज रात बड़ी तेज अंधेरी आएगी, कोई बंदा अंधेरी दे दौरान खड़ा ना होए, जिदे कोल ऊंट है वो अपने ऊंट दियां मुहारां पकड़ के बैठ जाए, जिदे कोल और सवारी है वो अपने सवारी दिया मुहारा पकड़ के बैठ जाए, जेदे कोल सवारी नहीं वो उंजी बैठ जाए। नबी पाक ने ऐलान कर दिता, तो जो करना गौर करना मुस्तफा करीम दे गुलामो, हुण तुहाडे ज़हन अंदर एक सवाल आया होएगा, देखो अंधेरी आई नहीं ते नबी पाक ने पहले खबर दे दी है, अल्लाह अल्लाह लिहाजा नबी पाक ते गैब जान दे नहीं। यारो नबी पाक गैब नहीं जान दे, अल्लाह मेरे पैगंबर नू दस दे ते फिर मेरा सोना पैगंबर अगे लोगों नू दस दे। कुरान कह रहे फरमाया वन नजमी इदा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्यु यूहा। फरमाया मेरा पैगंबर लब खोल दे ते कुरान बन जांदा है, मैं तेरा ज़ौक़ ताज़ा कर दिया। ओ फुल खिड़दे जो लब खोले, पढ़ो सुभान अल्लाह। फुल खिड़दे जो लब खोले, ओदी की तारीफ करा जिदी जुबान ते रब बोले। आया मुर्शद सबियां दा फर्श ते तुम पै गई, अर्श ते तुम पै गई, ओ लाड़ा आ गया नबियां दा सोहना सजदे पैंदा सी, बख्श दे उम्मत मेरी सोना रो रो कहंदा सी, तेरी मन लिया रब आखे उम्मत तेरी होवेगी बिच जन्नत दे हर पासे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा मुस्तफा करीम दे गुलामो, तवज्जो करना गौर करना। नबी पाक फरमाते ने लोगो अज रात बड़ी तेज अंधेरी आएगी, कोई बंदा अंधेरी दे दौरान खड़ा ना होए। यारो हुण सारे गुलामा ने जिस वक्त अंधेरी दा नबी पाक ने आखे है उस वक्त अंधेरी आई है, सारे गुलामा ने गल मन के बैठ जाते ने, सारे गुलाम नबी पाक दी गल ते पैरा देंदे ने, नबी पाक दी बात ते पैरा देंदे ने। एक बंदे दे दिल अंदर पता नहीं की ख्याल आया, यारो मैं अपने कोलों गल नहीं कर रहा, सही मुस्लिम दी हदीस पढ़ रहा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उस बंदे ने बात दी
مخالفت کی ہے۔ جدوں رات اندھیری آئی ہے اندھیری دے دوران اٹھ کے کھڑا ہو جاندہ ہے۔ اندھیری دے دوران اٹھ کے جدوں کھڑا ہویا اندھیری نے تبوک دے میدان تو چکیا تے بنو تے قبیلے دے پہاڑاں تے جا کے سٹ دیتا۔ بنو تے قبیلے دے پہاڑاں تے جا کے سٹیا، ہڈیاں بھی ٹوٹیاں، پسلیاں بھی ٹوٹ گئیاں۔ اے بھاری مصیبت کیوں آئی؟ انہیں میرے سونے پیغمبر دے حکم دی مخالفت کی تھی، انہیں میرے سونے پیغمبر دے حکم دی نافرمانی کی تھی۔ نبی پاک دے حکم دی نافرمانی کرنی، نبی پاک دے حکم دی نافرمانی کسے کام اندر بھی نبی پاک دی حکم دی نافرمانی نہیں کرنی۔ توجہ کرنا، غور کرنا یارو، اسی تے نبی پاک دی دن رات مخالفت کر رہے ہیں، اسی تے دن رات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم دا الٹ کر رہے ہیں۔ آؤ نبی پاک دے حکم دا الٹ نہ کرو، نبی پاک دی تابعداری کرو۔ نبی پاک دی تابعداری کرو گے اے دے اندر ہی نجات ہے۔ نبی پاک دی تابعداری کرو گے تے جنت دا داخلہ تا دی ملے گا۔ توجہ کرنا، غور کرنا، ایک اور مثال تے غور کرنا۔ مسند ابی یعلا اندر بات موجود ہے، نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے ایک صحابی نو بلایا، آکھیا میرے صحابی میری گل سن۔ نبی پاک دا صحابی چلدا چلدا نبی پاک دے کول آیا، نبی پاک نے فرمایا میرے صحابی جا فلانی بستی اندر فلانے قبیلے اندر جا، اوتھے ایک چودھری رہندا ہے، سردار رہندا ہے، انہوں دعوت دے کہ تینوں اللہ دے نبی بلا رہے نے، تینوں اللہ دے نبی بلا رہے نے۔ جدو نبی پاک دا قاصد پیغام لے کے اگلے بندے کول جاندا نا تے اگلا بندہ سمجھ جاندا اے پیغام نبی پاک دا نہیں، اے پیغام اللہ دا پیغام۔ نبی پاک دا صحابی چلدا چلدا چودھری صاحب دے ڈیرے تے گیا، جا کے دروازہ کھڑکایا، چودھری صاحب باہر آئے، صحابی نے آکھیا تانوں اللہ دے نبی بلا رہے نے۔ اگوں متکبرانہ انداز اندر کہندا ہے، آکھدا کیڑا اللہ کیڑا نبی؟ مٹی دا اللہ، پتھر دا اللہ، لوہے دا اللہ، کس اللہ دی گل پہ؟ حضرات صحابی ٹوٹیا دل لے کے نبی پاک دے کول آیا، آن کے کہندا سونیا میں تہاڈا پیغام اس چودھری نو دیتا، میں تہاڈا پیغام اس سیٹھ صاحب نو جا کے دیتا ہے، انہیں تہاڈی بھی گستاخی کیتی ہے تے اللہ دی بھی توہین کیتی ہے۔ نبی پاک نے فرمایا کوئی گل نہیں، ایک مرتبہ پھر جا۔ صحابی کہندا جا کے میں دوسری دفعہ دروازہ کھٹکایا، پھر چودھری صاحب باہر آئے نے، میں نبی پاک دی بات تانوں دسی ہے کہ تینوں نبی پاک بلا رہے نے۔ آخدا کیڑا نبی کیڑا اللہ؟ مٹی دا اللہ، پتھر دا اللہ، کیڑے اللہ دی گل پیا کرنا ہے؟ صحابی مڑیا تے پھر نبی پاک دے کول آ گیا، ساری گل سنائی ہے تے نبی پاک نے آکھیا میرے صحابی انج کر، جا جا پھر جا انہوں جا کے پھر دعوت دے۔ صحابی کہندا میں تیسری دفعہ جا کے دروازہ کھٹکایا ہے، تیسری دفعہ جا کے دروازہ کھٹکھٹایا ہے تے چودھری باہر آئے، انہیں پھر متکبرانہ انداز اندر اوہی لفظ کہنے، آخدا کیڑا اللہ؟ مٹی دا اللہ، پتھر دا اللہ، لوہے دا اللہ، کس اللہ دی گل پیا کرنا ہے؟ صحابی کہندا جدوں انہیں تیسری دفعہ اللہ دی گستاخی کیتی ہے، آخدا آسمان تے کوئی بدل نہیں، میں او دے دروازے دے کول کھڑا، میں دروازے تو باہر کھڑا وا، اللہ اللہ کوئی بدل نہیں۔ ایک بدلی دا ٹکڑا آیا، او دے وچوں بجلی گڑکی سدھی چودھری سردار دے سر تے پئی، او دا سر اڑا کر کے لے گئی۔ او دا سر کیوں اڑیا؟ انہیں میرے سونے پیغمبر دے بعد دی بولو بولو یار گستاخی کیتی، نبی پاک دے حکم دا الٹ کیتا، او دا سر اڑ گیا۔ یار اج بھی لوگ ہیں نے جڑے کہندے نے اللہ نے کی بنایا، اللہ نے کی کیتا ہے؟
سارا کچھ بنایا تے کنے؟ او بولو یار، سارا کچھ بنایا تے اللہ نے، تینوں مینوں پیدا کیتا تے اللہ نے۔ اج بھی لوگ انکاری ہے نے، ساڈے گوجرے دے علاقے چ نا ایک پنڈ ہے، اتھے ایک بندہ اللہ دا بالکل انکاری ہو گیا۔ وہ ایک بھائی نا مینوں وہ ہمسائے نے گل سنائی، بالکل گل مسجد چ بیٹھ کے گل کر رہے ہیں، وہ ہمسائے نے مینوں گل سنائی، کہندا گھر کہندا پھرے اپنے گھر والوں نوں کہ اللہ نے کی بنایا ہے، اللہ نے کی کیتا ہے۔ ایک دن نا اج ویکھو نا تسی کھال چلدا ہوئے تے کئی پمپ کنڈے دے اتنے رکھے ہوندے نے پانی کھچن واسطے، انہیں جا کے نا پمپ دا بٹن سٹیا، انہوں بجلی پئی تے کھال دے وچ ڈگ پیا، اتنے وہ پمپ ڈگیا، ہن رووے لیرا مارے تھلے۔ ایک مسافر گزرتا جا رہا سی، انہیں پمپ دا بٹن چکیا، انہوں تھلوں کڈیا، ہن وہ مینوں ہمسائے نے گل سنائی، انہیں کیا جڑا کہندا سی نا اللہ نے کی بنایا ہے، اللہ نے ایک ہی جھٹکا لایا تے سارے گھر والوں کہندا پھرے سارا کچھ اللہ نے بنایا ہے، سارا کچھ اللہ نے بنایا ہے۔ اکو اللہ سب نام دا مالک خدا، چھڈ کے نہ اونوں کسے ہور پاس جا، اکو اللہ سب نام دا مالک خدا۔ او کتے بلے ڈنگر کئی خنزیر نے، کتے بلے ڈنگر کئی خنزیر نے، جم دے او بچے نہ کوئی من دے او پیر نے، او بھی سب کر دے نے اس دی ثنا، اکو اللہ سب نام دا مالک خدا۔ او ہو کے انسان تو تے پل وچ پہ گیو، ہو کے انسان تو تے پل وچ پہ گیو، چھڈ کے خدا نو تو تے مویا جوگا رہ گیو، جن نے تینوں پیدا کیتا انہوں دتا ہی بولا، اکو اللہ سب نام دا مالک خدا، چھڈ کے نہ انہوں کسے ہور پاس جا، اکو اللہ سب نام دا مالک خدا۔ حضرات اللہ پاک دے سونے پیغمبر دی بات دی مخالفت نہیں کرنی، نبی پاک دے حکم دا الٹ نہیں کرنا۔ یارو میریاں ماواں بہناں بھی آئیاں نے، میں انہاں نوں بھی پیغام دے دیا۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ نے ایک عورت نو دیکھے، او گھر دے اندروں نکلی تے خوشبو لگائی ہوئی ہے۔ اللہ اکبر، غور کرنا، توجہ کرنا۔ تے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدو کول ہوندی گزری ہے، صحابی نے آکھے نی بی بی کتھے جا رہی ہے؟ آکھدی میں مسجد اندر جا رہی ہاں۔ توجہ کرنا، وہ جڑی بی بی ہے نہ تے بازار اندر جا رہی ہے نہ کسے اور کم نو جا رہی ہے، مسجد اندر آ رہی ہے، مسجد اندر آ رہی ہے، انہیں خوشبو لگائی ہوئی ہے۔ نبی پاک دا صحابی کہندا ہے، آخدا بی بی جا دوبارہ غسل کر کے آ، اللہ اللہ دوبارہ غسل کر کے آ، تیرا غسل لے رہا، دوبارہ غسل کر کے آ۔ اللہ اکبر، غور کرنا، توجہ کرنا۔ نبی پاک فرماندے نے، میرے آقا فرماندے نے جدوں بی بی گھر دے اندر رہندی ہے تے اللہ دے قریب رہندی ہے، تے جدوں بازار اندر جاندی ہے شیطان انہوں گھور گھور دیکھدا ہے، شیطان انہوں گھوریاں پا پا کے دیکھدا ہے۔ نبی پاک نے فرمایا نی بی بیو گھر دے اندر خوشبو لگا کے باہر نہیں آنا۔ فرمایا جن مرد او دی خوشبو سنگ دینے، میں صحیح حدیث پڑھ رہا، فرمایا او زانیہ عورتیں، زانیہ عورتیں، اگر اے بیبیاں اسی طرح مخالفت کر دیا رہیا، اللہ اللہ تے پھر دردناک اللہ عذاب نازل کر دے گا۔ اے عذاب آیا نہیں کہیں شہر اندر، کئی بیبیاں نے لباس ہی پہننا چھوڑ دیتا۔ اے کراچی اندر ڈنگی آ گئے، حضرات ڈنگی دی بیماری، ڈنگی مچھر
اللہ اکبر اللہ. یہ جڑا ڈنگی مچھر ہے ڈاکٹر صاحب نو پتہ ہے کنا زہریلا ہے. حضرات یہ جدو لڑتا ہے تو یہ بندے دی ڈیتھ بھی ہو جاتی. اور کئی ڈنگی دے مریض اجے تک ہسپتال اندر پے. توجہ کرنا، غور کرنا. حضرات بیبیاں نے لباس نہیں سن پائے تے ہن انہاں بیبیاں نے بھی لباس پا لینے، اپنے لباس نو مکمل کر لیا ہے. میری او ماں بہنوں انشاءاللہ پھر موقع ملیا تے تفصیلی گفتگو کران گے. صرف میں انی گل کرنی چاہنا، گھر دے اندروں نکلو تے با پردہ نکلو، خوشبو لگا کے نہیں نکلنا. اگر خوشبو لگانی ہے تے اپنے خاوند دے کول لگایا کرو. توجہ کرنا، غور کرنا. فرمایا جڑیاں بیبیاں نبی پاک دے اس حکم دی الٹ کرن گیا، فرمایا اللہ پاک دے عذاب دیاں منتظر رہن. قرآن بھی یہو گل کہہ رہے ہیں. فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. ایسے لوگانو، ایسیاں بیبیانو، ایسے مردانو ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس دے رسول دے حکم دا الٹ کر دینے. توجہ کرنا، غور کرنا. اے دیکھو نا نبی پاک نے فرمایا اے کئی لوگ نا نام بڑے اچھے نام ہوندے نے. یوسف ہوندا ہے تے لوگ کہندے نے او جوسبا، ہاں جی نام یوسف ہے تے جدو جوسبا کہاں گے او دا کی معنی بنے گا. حضرات کئی کہندے نے عبد الرحمان اللہ دا نام کتنا پیارا ہے. او مانیا نا میرے بھائی نا بگاڑ کے نہ پکاریا کرو. نبی پاک نے منع فرمایا ہے تے اسی نبی پاک دے حکم دے الٹ کرنے ہیں. اسی بڑے بڑے نام لکھے نے لوکاں دے. توجہ کرنا، غور کرنا. تے نام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑے جدا معنی اچھا ہوئے نا او نام رکھیا کرو. توجہ کرنا. صحیح بخاری دے اندر حدیث حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ بیان کر دینے. آخ دینے جدو نبی پاک دے کول کو وفد آندا، نبی پاک انہاں دا نام پوچھ دے تیرا کی نام ہے، تیرا کی نام ہے. حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ بیان کر دینے. آخ دینے میرے دادے نو نبی پاک نے آکھے تیرا کی نام ہے. آخ دے میرا نام حسن ہے. حسن دا معنی ہوندا ہے غم، مصیبت، پریشانی، دکھ. نبی پاک نے فرمایا میں تیرا نام چینج نہ کردا، تیرا نام سہل رکھ دینا. سہل دا معنی ہوندا ہے آسانی، ہر کام اندر آسانی. تے جدو بابا جی نے اینی گل کیتی نا تے وڈیرے نے گل کہی، آکھیا کہ نا جی نا جو میرے باپ دادا نے نا رکھیا میں تے اوہی رکھا. اور نامہ دا بڑا برا اثر پیندا ہے. حضرت سعید بن مسیب کہندے نے آکھدے نے جنی دیر تک ساڈا دادا ساڈے خاندان اندر زندہ رہا، ساڈے خاندان اندروں مصیبتاں گئیاں ہی نہیں، پریشانیاں گئیاں نہیں. اللہ اللہ جڑے بندے نبی پاک دے حکم دی مخالفت کر دینے، فرمایا پریشانیاں دے اندر اللہ انہاں نو مبتلا کر دیندا ہے. لو میں آخری گل کر کے بات ختم کراں. اللہ میں قربان جاواں مصطفیٰ کریم دے غلام. نبی پاک دے حکم دا الٹ نہ کریا کرو، نبی پاک دی تابعداری کریا کرو. نبی پاک نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے، صحیح مسلم دی حدیث ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا اللہ دے دربار اندر کل قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگیا ہوئے گا. اللہ دے دربار اندر سب تو زیادہ ذلیل بندہ او ہوئے گا، سب تو زیادہ رسوا بندہ او ہوئے گا جن نے اپنا نام شہنشاہ رکھیا.
اللہ دے دربار اندر سب تو زیادہ رسوا بندہ، ذلیل بندہ او ہوئے گا جنہیں اپنا نام شہنشاہ رکھے۔ کسی نے اپنی گڈی دا نام شہنشاہ رکھے ہے، کسی نے اپنے بیل دا نام شہنشاہ رکھے ہے، حضرات کسی نے اپنا نام شہنشاہ رکھے ہے۔ اور یار شہنشاہ ذات کون ہے؟ شہنشاہ صرف اللہ دی ذات، جیڑا دنیا تے شہنشاہ اپنے آپ کو شہنشاہ کہلوائے گا، فرمایا اللہ دے دربار اندر سب تو زیادہ ذلیل بندہ ہوئے گا۔ اج اس حکم دی نافرمانی ہو رہی کہ نہیں؟ بولو۔ اور یار تسی رکشیاں تے دیکھ دے ہو کئی اے جڑے لوگ گھوڑے دڑاندے نے، بیل پجاندے نے، انہاں دی کنڈ تے شہنشاہ لکھیا ہوندا کہ نہیں؟ اگر تسی کوئی ایسا جملہ لکھیا دیکھو، انہاں نو منع کرو کہ بھائی قیامت والے دن سب تو زیادہ ذلیل بندہ وہ ہوئے گا جنہیں اپنا نام شہنشاہ رکھے۔ تے کئی اے دیکھو نا، اسی خطیب حضرات کئی مولوی دیکھی دے نے اشتہاراں تے پڑھی دے، وہ کہندا جی شہنشاہ خطابت، یہ لفظ ٹھیک نہیں۔ شہنشاہ اللہ دی ذات، شہنشاہ اللہ نو ہونا پھبدا ہے۔ آؤ نبی پاک دے حکم دی تابعداری کرو، نبی پاک دے حکم دی فرما برداری کرو، اے دے اندر ہی جنت ہے۔ جاندے جاندے پیغام دے دیا توجہ کرنا، پاک نبی دے تابع ہو جا، جے تو جنت جانا، پاک نبی دے تابع ہو جا، جے تو جنت جانا، فتبعونی یحببکم اللہ، کہے رسول ربانا۔ آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی، پھر نہ کیڑا خبر نہ ہوئی، تے سنو آواز محمدی، جو لڑ لگیاں سو تر گئیاں، تے او پار سلامت گئیاں، جنہ اس نگر بچ چاتی پائی، تے او گناہگار نہ رہیاں، جنہ روح گردانی کیتی تے کم کیتے من ماڑی، او کدے نہ پار سلامت گئیاں، تے غرق ہویاں وچ پانی۔ اللہ صلی نبی پاک دا سچا تابعدار بنائے، سچا فرما بردار بنائے۔ اج دا یہ پروگرام تحریک دفاع اسلام و پاکستان دے زیر اہتمام ہوا ہے۔ الحمدللہ علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ جنت البقیع دے مہمان، انہاں دے فرزند حضرت علامہ ہشام الہی ظہیر حفظہ اللہ تعالی، انہوں نے ماشاءاللہ یہ تحریک بنائی ہے۔ اس تحریک دے بانی نے بڑی اچھی تحریک ہے۔ دیکھو اسلام دا دفاع ہونا چاہیے کہ نہیں؟ پاکستان دا دفاع ہونا چاہیے کہ نہیں؟ اسلام دے دفاع واسطے اور پاکستان دے دفاع واسطے انہوں نے یہ تحریک بنائی ہے، اس تحریک دے بانی ہے۔ تو انشاءاللہ اسی انہوں دا ساتھ دین واسطے تیار ہاں بھائی۔ اور تواڈے کول کوئی چیز منگی ہے دیو گے سارا کچھ بھائی، مال بھی خرچ کرو گے، جان خرچ کرنی پئی تو کرو گے۔ لوگ کہندے سن علامہ صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں، اج انہوں دے بیٹے نے نعرہ لگایا ہے تو اسی انہوں نے کہہ رہے ہیں علامہ صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں۔ تو میرے بھائیو اسی ہر لحاظ نہ انشاءاللہ انہوں دا ساتھ دینا ہے۔ انشاءاللہ کہو حضرات چکو، ہاں چک لو یار۔ انشاءاللہ اسی تواڈے کول کوئی ہور کام نہیں کرانا،
इस्लाम के दिफा वास्ते तुहानूं दावत देनी है, पाकिस्तान के दिफा वास्ते दावत देनी है। ये अंदर 27 शोबे ने तो 27 शोबियां का तहसील गोजरे का उन्होंने मैनू जिम्मेदारी दी है, मैनू उन्होंने अमीर बनाया है तो मैं कारकुन की हसीयत के नाल तुहाडे कोल हाज़र होया। तो सारे दोस्त अहबाब इंशाअल्लाह अगली गल प्यारे भाई नूं दसांगे इंशाअल्लाह। तो सारे दोस्त अहबाब दुआ फरमा लो, जिहड़े फौत हो गए उन्होंने वास्ते भी और जिहड़े बीमार ने उन्होंने